ضابطۂ حیات صبح آنکھ کھولنی ہے پیغمبر دے حکم دے مطابق دن گزارنا ہے پیغمبر دی حدیث دے مطابق جتنے میرے پیغمبر دا آرڈر آ جائے پیغمبر دی حدیث آ جائے پیغمبر دا فرمان آ جائے سار تسلیم خام کر دینا چاہیے جے اور یاد رکھے آج کوئی بندہ ایسا نہیں جے جڑا کہ میں جنت اندر نہیں جانا ہر بندہ چاہتا ہے میں جنت وچ جانا ہے اگر جنت وچ جانا چاہتے ہو پھر نبی دی سنت تے عمل کرنا پائے گا نبی پاک دے طریقے تے عمل کرنا پائے گا نہیں سمجھ آئی جہاں نبی پاک دی حدیث پاک نوٹ کرے آجے آقا فرماتے نے من احب سنتی فقد احبنی آقا فرماتے نے جن نے میری سنت نال پیار کیتا میری سنت نال محبت کی دیئے یہ بندہ جنت دے رسے تے جا رہے آجے یہ بندہ جنت دے موٹر وے تے جا رہے آجے یہ بندہ جنت دی شاہ تے جا رہے آجے جیڑا بندہ نبی پاک دی سنت چھڑ دیندہ ہے نبی پاک دا طریقہ دیکھو نا بڑے بڑے اسی عمل کرنے نمازہ پڑھنی لیکن اپنی مرضی دے مطابق روزے رکھنے اپنی مرضی دے مطابق نبی پاک علیہ السلام فرماتے نے اور دنیا دے اندر زندگی گزارنے والوں نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھ دیا ویکھے آجے فرمایا سنو کما رأیتمونی اصلی ہن ویکھنے نماز سے اسی پڑھنے کیا ساڈا طریقہ نبی پاک والا ہے کہ کوئی نہیں میرے پیغمبر دی سنت کیا ہے پیغمبر دا طریقہ کیا جے ویکھیا جے فمن رغب عن سنتی جڑا بندہ نبی پاک دی سنت تے عمل کردا جے او تے جنت دے رسے تے جا رہا ہے تے جڑا بندہ نبی پاک دی سنت چھڈ دیندا ہے نبی پاک دا طریقہ چھڈ دیندا ہے او بندہ جہنم دے رسے تے جا رہا جے ویکھیا جے توجہ کریا جے غور کریا جے نماز پڑھنا بھی نبی پاک دی سنت ہے جویں نماز نبی پاک نے پڑھی ہے اونج پڑھنا بھی سنت ہے میرے پیغمبر فرماتے نے اذا افتتح الصلاۃ رفع یدیہ ادوا منکبیہ میرے پیغمبر نماز شروع کر دے تے رفع الیدین کر دے رکوع اندر جاندے تے رفع الیدین کر دے رکوع تو سر اٹھا دے تے رفع الیدین کر دے ایک کام کرنا میرے نبی دی بولو سنت تے جڑا نبی دی سنت عمل کردا جے میرے پیغمبر دے طریقے تے عمل کردا